میرے محبوب علیہ السلام نے فرمایا والذی نفسی بیدہ ما انزلت فی التوراۃ ولا فی الانجیل ولا فی الزبور ولا فی الفرقان مثلها۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا مینوں قسم ہے اس رب دی جس دے قبضہ قدرت دے اندر میری جان ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا اے کائنات والو، اے دنیا والے ہو، تورات بھی خالق کائنات دی کتاب ہے، زبور بھی خالق کائنات دی کتاب ہے، انجیل بھی رب العالمین دی عطا کردہ کتاب ہے۔ اللہ اکبر و کبیرہ فرمایا ساریاں کتاباں شان والیاں، ساریاں کتاباں مقام والیاں نے۔ فرمایا لیکن میرے رب نے سورۃ الفاتحہ جڑی مینوں عطا فرمائی ہے، الحمد شریف والی سورت جڑی مینوں عطا فرمائی ہے، قرآن مجید دی ظاہری ترتیب دے لحاظ دے نال پہلی سورت جڑی فرمایا مینوں عطا کیتی ہے، ایسی سورت نہ تورات دے اندر ہے، نہ انجیل دے اندر ہے، نہ زبور دے اندر ہے۔ فرمایا قسم مینوں خالق کائنات دی اے ایسی عظیم صورت ہے، اس دی مثال پہلیاں صورتاں دے اندر بھی کوئی نہیں، تے سورۃ الفاتحہ دی مثال میرے پیارے کلام قرآن مجید دے اندر بھی کوئی نہیں۔ خالق کائنات نے جڑا اپنا کلام قرآن مجید فرقان حمید فرمایا مینوں عطا کیتا ہے، اس پورے قرآن دے اندر بھی سورۃ الفاتحہ دی مثال کوئی نہیں۔ یار خود اندازہ لاؤ سورۃ الفاتحہ کیسی عظمت والی ہے، کیسے مقام والی ہے، کتنی شان والی ہے کہ محبوب علیہ السلام نے سورۃ الفاتحہ دی اپنی زبان دے نال شان بیان کیتی ہے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہے اے کائنات والو، سورۃ الفاتحہ ایسی عظیم سورت ہے جس دی مثال آسمانی کتاباں دے وچوں کسے ہی کتاب دے اندر بھی نظر نہیں آندی۔